جیڑی گل کرنا قرآن پڑھ دیئے، میں جیڑا سوال کرنا اے بی بی قرآن پڑھ کے جواب دین دیئے، ہم دیئے وے پوچھن والے المال والبنون زینت الحیات الدنیا، اے مال تے اے پتر تے دنیا دا سرمایہ اے تے دنیا دی زینت نے۔ میں سمجھ گیا کہ انہوں اللہ نے پتر بیٹے نصیب فرمائے نے۔ میں سوال کرنا نی بی بی تیرے بچے آندے نام کی نے؟ تے بی بی پھر پڑھ دیئے وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاہِيمَ۔ اوے آبی تے زبان ہے نا، ایک میری تیری زبان اونو گال کٹ لے، اودی غیبت کر لے، اودی عزت پہ حملہ کر لے، اودے بارے بکواس کر لے، اودے تے بہتان تے الزام لگا لے۔ ایک میری تیری زبان ہے، ایک رب والیاں دی زبان ہے۔ دعا کریا کرو اللہ ساڈیاں زباناں اللہ والیاں جیسے گا بنا۔ نی بی بی پتران دے نام کی نہیں آندھی ہے وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاہِيمَ۔ منو سمجھ آ گئی اے دیکھ پتر دا نام ابراہیم ہے، میں کیا اور بھی بیٹا ہے؟ آندھی ہے وَكَلَّمَ